اکبر یا رسول اللہ یا رسول اللہ علی ماشاءاللہ خداوند عالم پنج تے بارہ دے صدقے تمام برادران ایمانی دا ٹر آیا قدم قدم اور اس مقدس مجلس وچ بہ کے تواڈے ہر صاحب نوں اپنی عبادت شمار فرمائے بانیان مجلس دی اے محنت خرچ و خراجات خدا پاک پنجاں دے صدقے قبول و منظور فرماوے اور اس زمانے جتنے مومنین نے تعاون فرمائے اللہ تعالیٰ انہاں دی عبادت قبول فرمائے کافی ساریاں دعائیں ذمن بالخصوص خدا پاک پنجاں دے صدقے اس بانی مجلس سید بادشاہ حسن رضا صاحب نو اللہ حیاتیاں اہل فردان عطا فرمائے انہاں دے بھائی غیر ملک سفر چن اللہ پاک انہاں نو جتے ہیں محفوظ و معمون رکھے میں عزیز بیٹھا ہے سید صفت عباس اپیل کر لیا خدا پاک پنجہ دے صدقے صحت کاملہ عاجلہ نصیب فرما رہا ہے کافی سارے مومنین دیا باقی دعائیں وقتاً فوقتاً بھی میں عرض کردہ رہنا میرے اللہ وعدہ کر دینے ہیں تو سارے دی دعائیں جاننا ہے سب دیا دعائیں قبول فرما رہا ہے ماشاءاللہ مجلس کافی وقت شروع ہے بہترین مجالس سماعت فرما رہے ہو یہ دعا اکثر فرمایا کرو خائنات دا خالق اپنی آخری حجت دا جلد ظہور فرمایا اللہ سائی اسا گنہگاراں نو اپنے مولا دی زیارت دے قابل بنا ماشاء اللہ بہت کچھ سماعت فرما بیٹھے ہو خداوند عالم نے اپنی مخلوق تے جڑا سب تو وڈا انعام قرار دیتا ہے یقیناً کسے نو اولاد دے وے اودا انعام ہے رزق کثیر دے وے اودا انعام ہے اللہ سائیں صحت ٹھیک دے وے اودا انعام ہے گھر بار سونا دے وے اس دا انعام ہے سجن دے وے اے خالق دا انعام ہے بندے تے وجود صحیح و سلامت دے وے یہ سارے انعام ہیں مگر اللہ نے سب تو وڈا انعام جڑا بندے تے قرار دیتا ہے وہ ہے ولایت آل محمد ماشاءاللہ ماشاءاللہ سب تو بڑا انعام کیا ہے مالک دا بندے تے ولایت علی ابن ابی طالب اور اس نو خالق نے آیت دے وچ بھی اظہار فرمایا جس ویلے ولایت علی دا اعلان کروا لیا ہے اس ویلے مالک نے آیت اتاری ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی آج میں تواڈے واسطے دین مکمل کر دیتا ہے اور آخری انعام آئی جڑا تانوں عطا کر دیتا ہے وہ بندے جس بندے تے راضی ہو جائے اس نو علی جیا امام عطا کر دیندا ہے الحمدللہ اے امامت والا ساڈا نظریہ باقی سارے امت پیغمبر چوں منفرد دے کیونکہ امامت دے قائل تو سارے مگر مذہب امامیہ صرف سانو آکھیا ویندا امام ہیں تو ہر پاسے مگر امامیہ صرف ساڈا تعارف ہے غیر بھی اپنی کتابیں لکھدا ہے امامیہ یہ کہتے ہیں ایدی وجہ کیا ہے ایدی وجہ ہے کہ باقیاں کول جڑے امام ہیں وہ بندیاں دے اپنے بنائے ہوئے ساڈے کیڑے کول امام نے خدا دے بنائے ماشاءاللہ جڑے اسا امام منن اسا آپ نہیں بنائے اللہ نے بنائے اور خدا نے جڑے امام بنائے انہاں دا خاصہ یہ رکھیا ہے کہ انہاں نوں
اس دنیا چ نہیں پڑھایا آپ پڑھا کے گلے کوئی سنن جو کے بیٹھے ہو میرے بارے چاہیے جتنے پڑھ گئے ہیں سارے تو پہلے آیا بھائی رکھے نے جو آخر تے پڑھنا ہے تو کنا بندے دا پروگرام ہی کوئی نہیں بھاوے میں تھکا گئے نے اللہم صلی علی محمد او بھائی امام ہیں پاس ہر پاس سے مگر امامیہ سانو کیوں آدھے نیس واسطے کہ جتنے لوگاں فرقے نے امام منن آپ بنا کے منن اسا آپ نہیں بنائے اللہ سانو بارہ بنا کے عطا الحمدللہ کیونکہ ماشاءاللہ اللہ سلامت صلی اللہ علیہ وسلم یعنی ساڈا نظریہ ہے کہ امام بناونا اللہ دا کام ہے اور اعلان کرنا محمد مصطفیٰ دا کام ہے اور امام نو مننا تے اس دی اطاعت کرنا شیعہ دا کام بناونا ساڈا کام نہیں بناونا کہندا کام ہے نبی دا جو بیٹا نبی دا کام ہے نبی دا کام اگر امام بناونا ہوندا ہو سکدا کوئی آکھے بھائی بھائی پاک نبی نے علی نو امام بنایا تے پھر لوکاں نو موقع پہ دینا ہے کئی آکھن میاں محمد بنا چھوڑے ہے داماد جو ہس کئی آکھن جی پتریر جو ہس کئی آکھن ابو طالب جو پالے آئی ہو دے احسان لہندا رہا ہے نہیں دنیا نو موقع نہ دے بناونا نبی دا کام نہیں نہ کوئی ابو طالب دا احسان لایا ہے او احسان نبوت تے انہیں کھلوتا ہے ہائے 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 او احسان انہیں کھلوتا ہے ابو طالب دا احسان اور جڑا محمد تے احسان ہے او ابو طالب دا احسان ہر کلمہ گو تے ابو طالب دا احسان ہے اور قیامت تک ابو طالب دا احسان کھلوتا ہے جنت وچ ونجن تک کوئی او احسان لا نہیں سکدا ماشاءاللہ مہربانی تسا تو میری طرف سے بڑی توجہ کر لئیے اور میں جڑی گل کر رہا ذمہ داری نال کر رہا جڑا احسان ابو طالب ہے او نبی کوئی نہیں لہایا اجے امت ہی کوئی نہیں لہایا او لانا ہے جنت وچ پہنچن تو پہلے کسے تو لاندا ہی نہیں پورا اسلام مقروض ابو طالب دا اور او احسان خدیجہ الکبریٰ دی جڑی دولت خرچ ہوئی ہے او احسان بھی اجے امت نہیں جاگ دے بیٹھے ہو احسان لاون واسطے نہیں بنایا پتریر کر کے نہیں بنایا داماد کر کے نہیں بنایا اگر بناونا نبی دا کم ہوندا تے اللہ دھمکی کیوں دینا شاباش اگر بناونا نبی دا کم ہوندا اور اپنے شوق نال بنائندا پھر اللہ نو دھمکی دیون دی کئی لوڑ ہے اللہ نے دھمکی دے کے آکھیا ہے جو کچھ میں تیرے اتے اگے نازل کر چکا اس نو آج پہنچا دے اگر تو نہ پہنچایا تیری 23 سال دی رسالت نہیں بچ دی اگر کوئی منے نہیں تو دا اسلام نہیں بچ رہا مہربانی اللہ دھمکی دے کے جڑا اعلان پہ کریندا ہے آیت پہ دس دیئے کہ بنانا نبی دا کم نہیں بنانا خدا دا کم ہے اعلان کرنا محمد مصطفیٰ اور پاک نبی نے اعلان فرما دیتا ہے ہوں ساڈے اتنے کوئی سوال کرے بھائی نبوت تا ختم ہو گئی حضور تے قرآن تا آ گیا دین تا سارا آ گیا دین دے واجبات محرمات آ گئے مستحبات ہی آ گئے نبی دے بعد پھر امامہ دی لوڑ کے ہی پہ گئیے ملتان دے شیعہ میانی دے شرفا مسئلہ پکا لا تاکہ غیر نو جواب دے سکیں او بھائی نبی دے بعد پھر 12 امامہ دی لوڑ کے ہی پہ گئیے یہ پہلا جواب تو ہے تینوں کے ہی لوڑ پی ہے جو تو کچے پکے بنا لیں شاباش شاباش پہلا جواب تو ہے لوڑ ہے تو آپ بنائیں فرق ہے جو تو آپ بنائیں اساں اللہ دے بنائے ہوئے منن تو پھر اللہ تو پوچھ دیا تو کیوں بنائیں خالق فرمائندا ہے جویں میں غلطیاں تو پاک انساناں واسطے قانون بنا کے بھیجیا جویں غلطیاں تو پاک میرے نبی پہنچایا میں اللہ چاہنا قیامت تک اس دین دے محافظ بھی غلطیاں تو پاک ہو
کہ میں بیٹا کو گل دی سمجھ آندی پئی ہے. اللہ نے معصوم امام کیوں بنائے؟ تاکہ قیامت تک اس دین دے محافظ بھی معصوم ہون، غلطیاں تو پاک ہون. امام وہ ہوندا ہے جڑا معصوم ہوندا ہے. میں زیادہ لمبا پڑھن دے پروگرام وچ نہیں، صرف تیری توجہ چاہندا. امام جڑے اللہ بنائے انہاں دی پہلی نشانی یہ ہے کہ وہ غلطیاں تو پاک ہوندے ہیں، مبرہ ہوندے ہیں. جویں نبی معصوم ہوندا ہے، انہیں امام معصوم ہوندا ہے. جڑا امام آپ بنائیے نا، وہ آپ آدھا بیٹھا ہوندا ہے، بھائی جے میں صحیح آدھا ونیا صحیح کریندہ ونیا تو میری اطاعت کریا ہے. وہ کو کتاب شتاب پڑھ دے رہن دے ہو، کوئی کتاب کتوب پڑھ دے رہن دے ہو، کدی آپ ہی پڑھیے سارا سا سٹیج آ لیں تین رکھ چھوڑو. اے جنہاں نو خود بندے بنا مینو آدھن جی اسی ٹھیک چلیے تو اطاعت کریا ہے، جے کدوں غلط کریے تو امت دا حق کے سانو سمجھا دے ویا ہے. یاد رکھ جڑا امت تو سمجھے ہو ساڈا امام نہیں، ساڈا حیدری ساڈا امام وہ ہوندا ہے جڑا اعلان کرے پوچھنا جو پوچھنا چاہندے ہو پوچھ لو، جو پوچھنا چاہندے ہو پوچھ لو، قبل اس دے کہ مینوں نہ پاؤ. علی فرماندے میں زمین نالو آسمان دے حالات دے. اللہ اکبر یا رسول اللہ، اللہم صلی علی محمد آل محمد. واہ جی واہ، سلوات ہی جی پڑھی نے جو بجلی کھلار چھوڑی سی. اچھی پڑھوا تے کائی نہ کھلونی، پڑھو نا ایک اچھی آواز دے نال کوئی جنریٹر وغیرہ. اللہم صلی علی ماشاء اللہ. ہاں جی برادران ایمانی، جڑا امام حق ہوندا ہے اس نو امام حق کا دین، جس نو خدا امام بناوے، جس نو اللہ امام بناوے وہ غلطیاں تو پاک ہوندا ہے. سن دے بیٹھے ہو، وہ غلطیاں نہیں کردا. اللہ او دی ضمانت دتی ہے، انما یرید اللہ لیذھب عنکم رجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ فرمائندا ہے او نبی دے اہل بیت، میں اللہ تواڈے کولو رجس نو دور رکھیا ہے تے توانو این پاک رکھیا ہے جی میں پاک رکھن دا حق. اے ہی اماماں دے معصوم ہون دے ثبوت وچ آیت تطہیر. اے آیت تطہیر پیا دی ہے ملتان والے، ایک لفظ آکھنا چاہنا، انبیاء ما سبق سارے معصوم ہیں، مگر چند نبی ایسے گزرے جنہاں دے بارے قرآن پہ آد ہے کہ انہاں کولو تر کے اولا ہویا، مگر آیت تطہیر پہ دیے اے بارہ ایڈے پاک ان جو انہاں دے کولو تر کے اولا ہی نہیں ہو. ماشاء اللہ یار، تسی بڑے جذبے نال میں سمجھیا سن بیٹھے ہو، میرے واسطے وہ کاغذی کارروائی بچنی، مگر تسا ماشاء اللہ سنن دا پروگرام ہے. آیت تطہیرا دی ہے انہاں 14 تو تر کے اولا ہی نہیں ہو سکدا. آہا ہا ہا قرآن انہاں دی طہارت دا گواہ. اور پھر یاد رکھو، ہن جو معصوم میں غلطی جو نہیں کردے، بلکہ چھوٹا گناہ بھی کوئی نہیں، وڈا بھی کوئی نہیں، مکروہ بھی کوئی نہیں، انہاں کول تقصیر تو تقصیر رہ کئی نہ دے کولو تر کے اولا ہی نہیں ہوندا. ضمانت کہہ دیتی ہے خدا. اچھا جس نو بندے بناویں انہاں کول غلطیاں ہوندیاں رہندیاں، جاگدے بیٹھے ہو. جنہاں بندے بناویں مرید آ کے آدن سائیں اٹھیو نماز دا ویلا ہو گیا ہے. شاباش یار، تواڈیاں تے مسجد تب ہوئیں بلوں دا نماز جاندے ہی کوئی نہیں. اوئے مرید جنو آ کے آکھے اٹھیو سائیں نماز دا وقت ہو گیا ہے، او ساڈے امام نہیں ہوندے. جس نو مرید جگاوے، جس نو پیروکار جگاوے، او سائیں نماز دا وقت ہو گیا ہے. ساڈا امام او ہوندا ہے جڑا صبح صادق نو پکار کے آکھے اوئے صبح صادق گواہی دے، جدائی طلوع ہوئی ہے کدی علی نو ستا بٹھا. شاباش امام جنو اللہ بناوے او معصوم ہوندا ہے، غلطیاں تو
شاباش. بس ایک دو گلا میں کرنی ہے. میں بیان مکیندا پیا جس نو اللہ امام بناوے او کائنات جو سب تو وڈا عالم ہوندا. اے میں بچیاں واسطے دو ترا گلا پیا کر بچیاں نو تک یاد ہو ونجے. او کائنات جو سب تو وڈا عالم ہوندا ہے. میرے پیشوا تو وڈا عالم یا پاک محمد ہے یا او جڑا بارہ دا خالق. باقی کائنات کوئی پتر ماں جایا ہی نہیں جڑا بارہ دے علم دا مقابلہ کر سکے. سبحان اللہ. اے جاری توجہ توجہ برادران ایمانی, قرآن اور حدیث چاہے دے امام حق وہ ہوندہ ہے جڑا علم کسی دا محتاج نہ ہوئے. جدو کوئی سوال کرے اتھائی جواب دے وے. جی وجہ کوئی سوال کرے انہیں جواب دے وے. حق دا امام وہ ہوندہ ہے جڑی زبان کوئی سوال کرے اسے زبان جواب دے وے. ترجمان دی لوڑ نہ ہوئے. ہاں امام پرندے دی زبان بھی جاندہ ہے, حیوانہ دی زبان بھی جاندہ ہے, کیڑے مکوڑے دی زبان. سبحان اللہ. کئی سمجھ آتی پی نے. حضرت جناب سلمان دا تخت ہوا چڑھدا آئی, فوج پچھو پچھو ودی آئی, کیڑی اپنے قبیلی جنو آدھے چیونٹی ایز اپنی چیونٹیاں نو آکھیا لوک جاؤ سلمان دا لشکر آ رہا ہے لتاڑیاں نہ جاؤ. حضرت سلمان آکھیا اسے قبیلی نو رچا لے آؤ نہ میدر. آہا نبیوں نو آدھن جس کیڑی نو سنانی بیٹھا ہے جو فلانی گل پہ کریں دی ہے. آہا آہا انو چاکیا کہ سلمان دے ہاتھ رکھے نے آخ نے تو جو اپنے اے سارے لشکر نو آخیا لک جاؤ سلمان آ رہا ہے, سلمان دے نال لشکر آ رہا ہے, کدھر لتاڑیاں نہ جاؤ چتھاڑیاں نہ جاؤ. مینوں کی سمجھے میں ظالم ہاں اپنی زبان چ بول کے دیے اوے اللہ دا نبی تو تا عادل ہیں, تو تا اللہ دا نبی ہے, جڑی تیرے نال فوج پی آتی او تا ساری نبی نہیں. واہ بھائی واہ. تے نبی زبان سنجھنے دا تے گلا بیٹھا کریں دا. حق دا امام یو ہوندا ہی جڑا کائنات دی ہر مخلوق دی زبان دا عالم ہوئے. سن دے بیٹھے ہو جس لئے کوئی سوال کرے اسے لئے جواب دے وے. ترجمان دی لوڑ نہ ہوئے. جلدی کرے تو جلدی جواب دے وے, لمبا سوال کرے تو پریشان نہ ہوئے. جاگ دے بیٹھے ہو. حق دا امام وہ ہوندا ہے جدا کوئی سوال کرے اسے ویلے جواب دے وے, جڑی زبان کرے اسے زبان جواب دے وے. اتھائی بولے تاریخ ہی نہ منگے, وقت ہی نہ منگے, گھروں پوچھنی نہ ونجے. اے برادران ایمانی امام اس نو آدن جڑا کائنات چو سب تو وڈا عالم ہوندا ہے. تفصیلات نہیں جانا چاہندا. ایک ہور صفت امام دی سن لو. امام حق کو ہوندا ہے جس نو اساں الحمدللہ منے ہیں. حق دا امام وہ ہوندا جڑا کائنات جو سب تو بڑا بہادر ہوندا. شجاعت چ اس دے نال دا کوئی نہیں. اس تو بڑا بہادر ہے تے یا ذات محمد ہے یا مڑ اس دا خالق ہے. کیوں بھائی اگر خالق دی طاقت علی تو زیادہ ہووے ابھی شیعہ تے کو فرق تو نہیں پاؤں. بولو پاؤں ہے نا. شاباش عزیز پیادا پاؤں ہے. تھی دسو بھائی اگر اللہ دی طاقت علی تو زیادہ ہوئے تو مڑ علی علیہ السلام دی توہین تک آئی نہیں. بچہ دادا پیا ہے تسا گل کرو جڑے وڈیرے بیٹھے ہو. آخر بچے کہیں تو سنے ہیں دادا بیٹھا ناراض نہ ہوجے. سنا ذاتی طاقت صرف خدا دی ہے. اسی کدی نہیں آکھیا جو علی کول ذاتی طاقت ہے. ذاتی طاقت صرف خدا کول ہوئے. باقی اللہ ونڈ ونڈ کے نبیاں نو دیتی ہے, اپنے ولیاں نو دیتی ہے. کیوں اسی نعرہ حیدر قرار دی جرت تے اس واسطے مردے ہاں کہ ساڈا ایمان ہے. اتنی طاقت کردگار نے کسے نو نہیں دیتی جتنی حیدر قرار نو دیتی. شاباش. اے
اور علی دا زندہ بیٹھا ہے جتنی میرے کل طاقت ہے میری ذاتی نہیں ادھا ثبوت دے ماں فرمائے نے کلا تو باب الخیبر بے قوت الہیہ لا بے قوتی باب خیبر کو میں نے اپنی طاقت سے نہیں اللہ کی طاقت سے توڑا اللہ دی طاقت علی دے ہاتھ سے کم پہ کر دی اچھا مر جیسے لے ایک رکعت تو دوئی در اٹھین دے ہو کے پڑھ دے شاباش بے حول اللہ و قوت ہی اقوم و اقعد کدی ادھا ترجمہ ہی پوچھے نے شاباش وہ بچہ جواب پہ دیندا ہے کہ اللہ کی طاقت سے میں اٹھتا بھی ہوں اور بیٹھتا بھی ہوں اچھا میں پوچھتا شیعہ میانی مدت مدید تو علماء دی نگری ہے اتو عالم بن بن کے باہر پہ ویندے ایک بے حول اللہ جڑا سی شیعہ پڑھتے ہیں ایک کولوں کڈیا سے یا بارہ پڑھتے ہیں اس پاسے والے بولو پڑھتے ہیں تے مڑا علی بیٹھا دئی میں علی علی مولا ایک رکعت تو دوئی رکعت در اٹھدا ہے اوئے جہان نو زمانے نو پیدا سیندا ہے میرے ذاتی طاقت نہیں اللہ دی دتی ہوئی ہے اللہ کی دی ہوئی طاقت سے اٹھتا بھی ہوں اور بیٹھتا بھی ہوں علی نماز چ دسیندا کھلائی مینو عطا ہوئی ہے اللہ عطا کرن والا سبحان اللہ سبحان اللہ حیدر اور پھر آؤ کائنات جو سب تو بڑا بہادر ذات ہوندی ہے جڑا امام حق ہوندا ہے او بھائی او جڑی مسجد ساڈا پتریر پویندا ہے اسا تا کول نہیں ہوندے چار تختیاں لا کے اونوں لکھنا پوندا ہے پہلی تختی ہے لقب دیندا ہے صدیق دوسری تختی ہے لقب فاروق تیسری تختی ہے بزرگ دا نام لکھ کے لکھدا ہے غنی جدا مولا علی دی واری آندی ہے اوتھے لکھنا پوندا ہے چوتھی تختی ہے شیعہ کول ہووے تے بھاوے نہ ہووے مستری بھاوے سنی ہووے تے بھاوے شیعہ ہووے اونوں چوتھی تختی تے علی دا نام لکھ کے اگو لکھنا پوندا ہے حضرت علی اگو لکھدا ہے یا لکھدا ہے حیدر قرار یا لکھدا ہے علی مرتضیٰ ہائے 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 یا لکھدا ہے حیدر قرار یا انہوں لکھنا پوندا ہے مرتضی یا انہوں لکھنا پوندا ہے شیر خدا یا اس نو لکھنا پوندا ہے کرم اللہ ہو وجہ ہو ان تریاں دے مانے اسی نہیں لکھدے ساڈے بھرا لکھدے ان تریاں دا مانا سن لا یہ لکھے شیر خدا اے دا مانا ہے کائنات جو سب تو وڈی ہمت والا علی ہے اور اگر لکھے سن لکھے مرتضی اے دا معنی ہی باقی بندے دے بنائے ہوئے نے علی اللہ دا چنے ہویا ہے شاباش جے لکھے جناب علی کرم اللہ وجہ اے دا معنی ہے بن گئی علی او ذات ہے جس دی پیشانی سوائے خالق دے کدی بتاں نو نہیں جھکتی ماشاءاللہ سائیں کائنات جو سب تو وڈا بہادر علی ابن ابی طالب میں عرض کراں جی بات ختم کراں جتنی صفات خالق نے خالق فرمائی ہیں بارہ ہر صفت اچ علی ہیں سخاوت لیلا علم لیلا حلم لیلا عبادت لیلا صبر لیلا میرے بھائی ہر صفت اچ علی ہیں اے یارہ معصوم پتر علی دے ہر صفت دے اپنے باب علی دے وارث ہیں کائنات چلی تو بڑا بہادر کوئی نہیں جرت والا کوئی نہیں ایک ایک جنگ پڑھ کے میں مولا علی دی بہادری کے سنائی میں پیادہ تاریخ عالم چالا اس جنگ دا نا چا جڑی حیدر قرار تو بغیر فتح ہوئی ہے ماشاءاللہ علی دے بہادری دے بڑے عجیب عجیب نمونے اج کل تے مڑ جنگاں ہوندیاں نہ دوروں فائرنگ کریندی ہے اس ویلے نیڑیوں لڑنا پوندا ہی تلوار تیر جگ دے بیٹھے تے مڑ سر تے خود ہوندا ہی تاکہ سر تے ضرب لگے تے بچ ونجے تے پیندے ہن زرہ سینے والے پاسے لوہا کنڈ والے پاسے لوہے نال کجے ہویا ہر سپاہی زرہ بنویندا ہی سینے والے پاس جو بھی تے کانڈی کجی ہوئی مگر حسنین دے بابے دی زرہ عجیب آئی سینے والے پاس جو آئی کانڈ خالی جاگی جاگی سارے دے دی تھکان دور نہ ہوئے میں علی دے بوئے تو پینے آئی کچھ نہیں
سپاہی پوچھتے ہیں یا علی تواڈی زرہ بڑی عجیب ہے، صرف سینے والے پاسوں خول ہے، لوہے دا کنڈ خالی ہے، پچھو دو ودریاں دھاگے نال بن چھڑیں دیو تاکہ گرے نہیں، اے کنڈ والے پاسوں زرہ کیوں نے بنوائی؟ علی مسکرا کے آدھیان کنڈ والے پاسوں زرہ وہ بنوائے جائے میدان کنڈ وکھامنی ہے۔ واہ بھائی واہ، ہوں جنریٹر چلا آیا بھائی یا بجلی؟ جنریٹر ہے تو مڑ خیر ہے، آ حکومت والے حساب سے تو گل نہ بنے، آ ہوں مڑ ان کری جی بجلی آئی ونی نا تو مڑ ان جڑا ہے نا بجلی تے نہ لائی مینو مجلس مکاون دے، آ ہوں تو بجلی اوکھی لبسی، ہوں تو اوکھی ملسی، تے اللہ پاک کرے خدا ملک دے وچ ایسا امن و سکون کوئی ایسا حلال خور حاکم آوے، وہ منگو جا دعا یار، ایسا حلال خور حاکم آوے جڑا آپ ہی حلال کھاوے عوام نو ہی حلال دی توبہ، جے حلال کھاوڑا لا گیا تے ہر شے پوری ہو گئی سی، اللہ دے رزق وچ کمی کائی نہیں ہے، بے ایمان دے ڈھڈ وچ واسطے اللہ دے رزق کوئی کمی نہیں، گزارے سے برادران ایمانی ساڈے وہ ہادی ہیں پیشوا ہیں جڑے ہر صفت علی ہیں، گل سمجھتے بیٹھے ہو، ہر صفت علی ہیں، انہاں دی کوئی کائنات کوئی غیر معصوم مقابلہ نہیں کر سکتا، اساں آدھے ہیں جی یہ بارہ کائنات جو سب تو بڑے ہادی ہیں، یہ بہت بڑے سخی ہیں، ساڈے کول کوئی ثبوت منگے اللہ دے قرآن چو دینا نبی دے فرمان چو دینا، ٹھیک ہے نا سر؟ اچھا اے ہن بارہ امام، اے کون ہیں بولو؟ امام، اے بارہ خدا نہیں، اے بارہ نبی بھی نہیں، کوئی بندہ ساڈے نال زبان درازی نہ کرے، شیعہ مذہب نہ شرک دی اجازت دیندا ہے نہ کفر دی اجازت دیندا، الحمدللہ اے بارہ اللہ بھی نہیں سے مندے اور بارہ نو نبی بھی نہیں سے مندے، اے بارہ دے بارہ اللہ دے ولی ہیں تے نبی دے وصی ہیں، کیا گل ہے نا؟ اے داری اللہ دے ولی ہیں تے نبی دے وصی ہیں، وہ یار تواڈے کئی بندے نشہ پی کے تے علی رب دے نعرے مرندے، وہ بھائی کملے بھولے ہر پاسے ہوندے، کملے بھولے ہر پاسے ہوندے، گاں مجھ تو ہوئے تو بندہ منڈی تے چاڑ آوے، انہاں نو کدے گھتی ہے، تیرے پاسے کملے کیا ہی نہیں جڑے تواڈے کملے بھولے جڑے نا علی رب دے نعرے مرندے، نا نا تیرے پاسے انہاں نالو ہی ود، انہاں نو تو منڈی تے چاڑ دے اسی انہاں نو چاڑ چھوڑے سا، ورنہ میرا بھائی موئے جیندے بلنگ ہین ساڈے، نہ انہاں نو دیو بندی قبول کریں دین، نہ انہاں نو اہل حدیث قبول کریں دین، نہ انہاں نو بریلوی قبول کریں دین، کیونکہ بریلویاں دیری ملنگ ہین صحیح پر او غوث پاک دے ملنگ نے علی دے ملنگ، یہ تو مزاج ہی نہیں رلدا، او بھائی موئے جیندے ہن ساڈے، انہاں دی اصلاح کر، انہاں نو جدا نہ کر، گھبراتا نہیں رہا، مگر تیرے بنے کیڑی گھٹی ہے، ساڈے بنے کو ان پڑھ یا نشے چ مست ہو کے علی رب چاکھے، اے تیرے تا پڑھیا لکھیا آکھیا ہے چاچڑ وانگ مدینہ دسدا کوٹ مٹھن بیت اللہ، پڑھیا لکھیا ساڈے تا مست وار آکھیا ہے نا، چیتے والے نہیں آخیا، تیرے پڑھے لکھے آخیا چاچڑ دریا سے اندیس منتے کوٹ مٹھن پرلی منتے، یہ چاچڑ شریف بہاول پور چ اپنے رحیم یار خان چ اور کوٹ مٹھن راجن پور چ درمیان دریا سندھ، کدی گزرے ہو سی کوئی بندہ اٹھو؟ اچھا وہ کوٹ مٹھن خواجہ غلام فرید دی قبر، اصل بچپن جو دا گھاری دے چاچڑ شریف آئی مزار پرلی منتے بنی ہے، اونو پڑھیا لکھیا پہ لکھدا ہے چاچڑ شہر ہے، چاچڑ وانگ مدینہ دسدا کوٹ مٹھن بیت اللہ، ظاہر دے وچ پیر فریدن باطن دے وچ اللہ،
کہ تیرے پڑھے لکھے لکھے اوے اللہ دا بندہ تینوں خدا حق سمجھائے او تیرا پڑھیا لکھیا تیرا پڑھیا لکھیا خواجہ غلام فرید نو اللہ منی بیٹھا ہے تے ساڈے دا سر چکرا ونجے تے علی نو رب چاکھے تے مڑ کیڑا ظلم ہو گیا آئی سمجھ آئی نے اللہ اکبر یا رسول اللہ بھائی جان سپیکر ٹھیک پیا کر رہا ہے تو پیا ادھر تھی سلواتا پڑھیں رہو آدھا بیٹھے کچھ ہو گیا اچھا ماشاء اللہ پیا دن ہوں پڑھو اللہ تون سلامت رکھے ساڈا پڑھیا لکھیا شیعہ علی نو رب نہیں آتا اسی علی نو اللہ دا ولی مندے ہیں نبی دا وسیع مندے ہیں اپنا امام مندے ہیں اپنا مرشد مندے ہیں اپنا پیشوا مندے ہیں اپنا راہبر مندے ہیں اپنا اول الامر مندے ہیں اپنا مولا مندے ہیں اپنا راہنما مندے ہیں دو جہانا دا وسیلہ مندے ہیں اور شافی روز جزا مندے ہیں کوثر دا مالک مندے ہیں جنت دا مالک مندے ہیں اور جنت اور جہنم نو ونڈن والا پن برادران ایمانی آؤ بارہ اللہ دے ولی نبی دے وسیع ساڈے پیشوا الحمدللہ انہاں دی محبت تے موت آوے بولو ماشاءاللہ او امام ہونے چنندے امام ہونے جڑا شک کرے او شیطان دا بچہ ہے بولو ایں گل بارہ دے امام ہونے جڑا شک کرے او ملعون ہے بولو انہاں دی امامت تے شک کوئی نہیں ہن گل اے ثابت کرنی ہے کہ اسی انہاں دے پیروکار ہاں ہے کیونکہ شیعہ انہوں آدھن جڑا امام دے قدم با قدم چلے جدے امام چلے ادائی شیعہ ٹورے امام ہور منے ہوئے شیعہ ہور منے ہوئے بس شیعہ نہیں ہوں آدھے امام ہونے تو شک کوئی نہیں کیا ساڈے شیعہ ہون کا ہی پک ہے وہ بھائی گل سنیا ہے سلیمان دے شیعہ ہونے تو پک ہے ابو ذر دے شیعہ ہونے تو پک ہے مقداد دے شیعہ ہونے تو پک ہے عمار دے شیعہ ہونے شک کوئی نہیں کیونکہ اے او علی دے شیعہ جنہاں نوں نبی سند پہ دیندا ہے دنیا جنت دی مشتاق ہے میں محمد پہ ادا او ابو ذر جنت تہاڈی مشتاق ہے آہا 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 اوے علی دا شیعہ او ہوندا ہے جس دی جنت مشتاق ہوے نبی دا فرمان ہے میں نہیں پیادا گل سنو نبی ادو نبی بن کے آندا ہے امام بھی بھائی مظہر ادو امام بن کے آندا ہے نہ اتھے آ کے نبی بندا ہے نہ اتھے آ کے امام بندا ہے مگر جڑا شیعہ پیروکار ہے وہ اتھاں ہی بندا ہے سلمان عذر غفاری علی دے موالی انہوں دے شیعہ ہونے کوئی شک ہے بولو مگر ساڈی شورٹی کون دے ساڈی شورٹی کون دے ساڈی ضمانت کون دے بھائی علی دے پکے شیعہ ناراض تے نہیں ہوندے پئے واہ بھائی واہ کوڑی گولی کھا لئی کرو گرمی دے موسم وچ ایک قد کوڑی چنگی ہوندی ساڈے شیعہ ہون دی ضمانت کون دے گل سنو ملتان والے میں خوش آمدہ نہ کرا کھلا خواہ مخواہ عزاداری حسین دا جڑا بندہ شوقین ہے وہ اللہ نو راضی کریندا ایسے کوئی شک نہیں مگر خدا دی قسم ہے تیرے تے پیشوا تاں راضی ہوندا ہے جو ایک مجلس وچ کم از کم ایک گناہ چھوڑ کے ونجے الحمدللہ مسئلہ صرف اس بات دا ہے کہ کیا اسی واقعی ان پیروکار ہیں جویں خدا چاہندا ہے یا بارہ چاہندا ہے
میں جڑا عرض کر رہا ہوں بھائی انسان علی دا شیعہ ہو کے مولا حسین دا آزادار ہو کے مجلس حسین سنے تو مجلس حسین سنن دے بعد کم از کم ایک مجلس نال ہو دا ایک گناہ گھٹ جاوے یعنی ایک مجلس دے سنن نال او عہد کر کے جاوے کہ اللہ میرے اگلے گناہ میرے معاف کر دے تے گناہ آئندہ میں نہ کرے سا جڑی گل اصل میں سمجھانا چاہنا ہوئے ہے کہ نبی تا نبی بن کے آندن امام تا امام بن کے آندن مگر سلیمان تا ادو بن کے نہیں آندا بوزر غفاری تا ادو بن کے نہیں آندا او تا اتھا ہی بندا ہے اگر کسے بندے نو ابوذر غفاری بنن دا شوق ہوے سلیمان بنن دا شوق ہوے تو میں کلیہ دسنا چاہنا جڑا امام بنن دا شوق کرے او تا ہے ملعون آواز ماشاءاللہ کیونکہ امام تا اے داری کیونکہ امام تا ہوئے جنن اللہ امام بناوے مگر سلیمان بڑھنا ابوذر غفاری بڑھنا یہ بہت بڑی عظمت ہے برادران ایمانی اس بات نو میں جناب تک پہنچانا چاہنا بھائی اگر سلیمان بڑھنا ہوئے ابوذر بڑھنا ہوئے اس دا طریقہ کیا ہے مجلس حسین سن مجلس حسین ہی حاضری دے مولا دی مجلس ان سن جی میں سنن دا حق ہے اور اگر تو اپنے آپ تو پوچھے کیا میری مجلس سنی قبول ہوئی ہے اگر ایک مجلس نال تو ایک گناہ چھوڑ دے وے تا انہیں سمجھے قبول ماشاءاللہ جزاکم اللہ اگر ایک مجلس نال ایک گناہ چھوڑے تا انہیں سمجھے مجلس قبول ہے اچھا مہینے چ پانچ مجلساں سن پانچ گناہ چھٹ گئے اگلے مہینے پانچ چھوڑ دے پانچ سن پانچ گناہ چالی مجلس سنے تو چالی گناہ ختم آئندہ نہیں کرنا اور میں ممبر حسین تے ذمہ داری نال پیادہ اگر بندہ اتھے مجلس جا کے خدا دی بارگاہ سے وعدہ کرے کہ آئندہ میں گناہ نہ کرے سا پچھلیاں غلطیاں دی معافی دے وہ معافی مل کے تے ختم کر کے وہی نہ مگر آئندہ نہ کرن دا وعدہ کرے اچھا چالی مجلس سنی تو چالی گناہ چھوڑ گیا سو مجلس سنے تو سو گناہ چھوڑ گیا انہیں یار مجلس ہی سن دا ایک ویکھی دو سال دے بعد مجلساں دا شمار تو خود کرنا کتنی سن لئی نہیں کتنے گناہ چھوڑ دیتے نہیں حسین دی مجلس سندا رہا ہو گناہ چھٹ دے رہا سن دو سال دے بعد اپنے آپ نو ویکھیے کہ سلیمان بنے یا کوئی سبحان اللہ برادران ایمانی خدا دی قسم ہے چونکہ سپیکر ٹھیک ہو گیا اور میں مصیب دے پاسے آ رہا ہوں یقین رکھو اگر کوئی بندہ ساڈے نال مکر کرے سانو غصہ بھی لگتا ہے اور دا ایکشن بھی لبنا چاہنے ہاں مگر انسان اپنے آپ نال خود مکر کرے کوئی اتنی زیادتی ہے یا کوئی نہ کوئی ہور دھوکھا کرے تو سانو غصہ بھی لگتا ہے اور دا ایکشن بھی لینے ہیں تے جے کوئی ہور ساڈے نال دغا کرے تو کاوڑ لگ دیے جے اپنے آپ نو خود دھوکھا دئیے میں دی مثالیں دے رہے ہیں کہ بندہ آدھے میں مجالے سے امام سندا میں ماتم کرے نا میں مولا دے نعرے مرے نا لہذا جدہ یہ سارا کچھ میں کر لیا میں واجبات ادا کرن دی کئی لوڑے میں حرام تو بچن دی کئی لوڑے تو اے دا مطلب یہ ہویا حسین کربلا نانے دا دین بچاون نہیں گیا شیعہ نو معاف کراون گیا بولو اس گل دا جواب دیو بھائی اگر مجلس نال میں واجبات معاف ہیں اور مجلس سنن نال جو گناہ کراں توبہ کراں نہ کراں مینوں معاف ہے اے دا مطلب ہے مولا حسین دین بچاون گیا ہے یا شیعہ نو دین تو بچاون گیا ہے
دین دین تے عمل کر قبول ہی تیرا ہے. سمجھ آتی پی ہے دین اسے دا قبول ہے جس نو حسین دے مصائب دا درد ہے. دین اسے دا قبول ہے جڑا ولایت آل محمد منی ودا ہے. لہذا ملتان دے شرفا میری آخری بات ہے اور پیغام ہے وہ بعد مصائب چاہے ولایت آل محمد ہوے مدر بھائی چاہے آزاداری حسین ہوے اللہ دے نام تے میرے جملہ ضرور سن لیں چاہے ولایت آل محمد ہوے چاہے آزاداری حسین ہوے اے دونوں چیزاں اعمال دی معافی واسطے نہیں اعمال دی قبولیت واسطے. آزاداری حسین ہوے یا ولایت آل محمد ہوے دونوں چیزاں میرے بھائی گناہ دی معافی دا ذریعہ بن دی ہیں. گناہ دا پرمٹ نہیں ملے ہویا. اللہ تو سلامت رکھے. ایو دین آئی جڑا اوکھے رنگ ای بھین بھیرا بچا من ٹور پا. خدا تو عزت دے وے دنیا دا کوئی غم نہ ویکھو. بڑے جڑے بیٹھے ہو اسے واسطے جو مولا دی مجلس ہوندی پئی ہے. میں تانو دعوت دینا کی بند کر کے ایک واری کربلا والے پاسے ویکھو جڑے دوار گئے ہو اکھا بند چا کریمن دل والی نگاہ نالی نظر آندا ہے او حسین دی قبر ہے. ایک پاسے اکبر ستا پیا ہے ایک پاسے حسین ستا پیا ہے او پر اتے لائے زین بھی آئے جتھو ضرباں گنتی رہی ہے. تو میرا سائیں جڑے ویکھ آئے ہو کیا تواڈے سامنے نہیں منظر سارا. اللہ تو جزائے خیر دے وے. اللہ تو دنیا دا غم نہ وے دے وے. جڑے زوار بیٹھے ہو ذرا گواہی دیوے آئے ویکھایو نہ ستر قدم میں گنہگار قدمہ نال پمائش کر جتے بین زربا گن دی رہی ہے آ دی رہی ہے تو آڈے جو مسلمان کوئی نہیں بچے. اللہ اکبر. ایک واری اکھی بند کر کے دل علی نگاہ نال ویکھو کربلا حسین غریب دی قبر در آکھو مولا تیرے بارگاہ چو صرف ایو کچھ پوچھ دیا ہے تو بچا منائی نانے دا دین ساڈا سوال ہے کلیاں نہ ہمیں بچا سکدا. پہلے سوال سمجھ مڑ مولا نو کرے. مولا حسین نہ کوئی تیرے علم اچ کمی نہ تیری بہادری اچ کمی. باب مدینہ تل علم دا پوترے شیر خدا دا فرزند مولا اے نانے دا دین کلیاں چا بچا ویا تے تو کلیاں نائی بچدا. زہرا دا چند جواب دے سی جے میں کلیاں بچا سکدوں وا تے زینب جیاں بہنا کو جا. مرحبا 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 جے میں کلیاں بچا سکدوں وا تے سکینہ جیاں دھیاں کو جا. کوفے تے شام دے بازار کو جا کلثوم جئی بہن کو جا عراق دے جنگل کو جا. زہرا دا چند نہ دے میں تو کلیاں بچدا نائی. لہذا جو کچھ بچامن واسطے چاہیے میں وطنو لے کے ٹوریا. اور شریف ازادار بڑا ٹائم مجلس سنی آئی ان چند منٹ دی مکانے چونکہ دا ہاڑے اور اے او ٹائم ہے جس لے بھرا ٹور گیا ہے تے بھین کلی رہ گئی. ہن اپنے آپ نو انہیں سمجھ میں کربلا دے میدان وچ بیٹھا. اللہ اکبر. ایو ٹائم میں سارے بھرا ٹور بیٹھیے کلیاں رہ گئیں زہرا دیاں دیاں. اللہ اکبر. یار کربلا بنا دیتی نے سیواں امامت ہے ہر زمین زمین کربلا ہے ہر روز روز عاشور ہے. خدا تو دنیا دا کوئی غم نہ دے وے. میرے بھائیوں وطن ٹریا ہے غریب نہیں سدایا. میں مولا دی شہادت سارا مضمون تا پڑھ محرم چی اسی کدی نہیں سکے. کوئی ذاکر مولی یہ پوچھ لیں بھائی کیا مکمل مضمون ہکے مجلس پڑھی سکتا ہے. غریب دی شہادت دا مکمل مضمون ہکے مجلس نہیں. حسین غریب مشہور ہے. ہر کوئی آدھا حسین غریب حسین غریب. حسین ذات دا غریب تا نہیں. اللہ تو حسین نو امیر بنایا. نبیوں دے سردار دا نواسا ہے کائنات دے سب تو وڈے ولی دا پوترے زہرا دا چن ہاشمیاں دا چشم چراغے حسین غریب تا نائی.
وہ میرا بیٹا دسا تانوں حسین کیویں غریب ہویا. اللہ غریب نہ ہی بنایا, نانے دی امت غریب بنایا. اللہ راضی ہونے, دنیا دا غم نہ ویکھو شالا. اللہ اکبر, نانے دی امت غریب بنایا. جس لے میں آکھنا ہے اس لے شبیہ ذوالجناح آمنا ہے. حالی سوالی نگاہ ہی نہ ویکھیا ہے. میرے بھائیوں, وطنوں ترے آئے, نانے دی قبر تو مسافر سدایا ہے, غریب نہیں سدایا. مسلمان حج نہیں پڑھن دیتا, خلاف کعبہ چمکیا دن مسافر دا چھیکڑی سلام. اے ذہن وچ رکھ لا, چھیکڑی سلام وہ کرن دا جس واپس نہ بلنا. غریب نہیں سدایا. عراق والے پاسے ٹربین تیجی یا چوتھی منزل آئی, اطلاع ملی ہے سفیر مری گئے. نہیں سمجھ آئی, سفیر مری گئے. اللہ دی قسم ہے, مسلم دی موت سنیے, راج رنن بھائے گئے. قرآن آل محمد دے قرآن برپا آئے خیمے, مگر غریب نہیں سدایا. بسم اللہ کرن, یہ قافلہ غریب دا ٹردا ہے, مسافر دا. دو محرم نو کربلا, عراق دے گرم میدان وچ خیمے لگ گئے. عدن دیاں شہزادیاں دے ہیں, تطہیر دیاں کجیاں کجا, عراق دا جنگل کجا. مگر اجا بھی غریب نہیں سجایا. سات نو پانی بند ہویا, اجا بھی غریب نہیں سجایا. نو نو لشکر کٹھے ہو گئے, اجا بھی غریب نہیں سجایا. دامی دی رات بہت مصیبت بھری رات آئی, ایک رات سے بھیڑ بھرا مہمان, اجا بھی غریب نہیں سجایا. دامی دا دے چڑھ پیا ہے. اللہ جانتا روایات لکھیا پیا کتاب, حسین دی فوج جا تسبیح پڑھدی پئی آئی, اچانک ظالما تیر وسائے. پنجا لاش حسین چاہیے, پنجا لاش. اور شیعہ میری دے شرفا ایماندار دسو, اگر 72 ہوگن تے 50 دی لاش چاہی بیٹھا. باقی کتنے بچ گئے ہاشمی سمیت, مگر اجا بھی غریب نہیں سدایا. آ میں تینوں دسا, ترائے غربت دے ہوکن حسین دے ترائے موقع تے غریب سدایا. پہلا موقع غریب سدا من دا اس ویلے آئی جدا اکبر دین تو لے گیا ہے. اکبر دی لاش سے آ کے آتا ہے, الگ دنیا بات کل وفا, مرحبا مرحبا. آتا ہے اکبر, تیرے بعد میری دنیا مک گئی ہے. یہ پہلا اعلان ہے غریبی دا. میں چونکہ غریب دی شہادت پڑھنی ہے, یہ پہلا موقع ہی غریب صدا مردہ جدا اکبر دی لاش سے آیا ہے. ہن میرے تے سوال کرو شیعہ میاں والیو, دوجا موقع کیڑا ہے جس لے غریب سدایا؟ برداشت کر لئی سے, تیرے سینے جتنی طاقت ہے. دوجا موقع ہی جدا سکینہ دا ماسکی لٹھا ہے, جس لے غازی زمین تے آ گیا ہے نا. عباس تھب تک کوئی نہیں ماریا, پر حسین انج آیا جی ہر دی لاش سے آیا. اور میں تو کوئی بچہ پوچھے غازی مدد تو نہیں منگی, کائی گل کیتی ہے؟ بین بازوں دے گھوڑے تو لاندائی پہ آئی, تے آدھا آندائی اکبر دا بابا میرا جھیکڑی سلام, اکبر دا بابا نوکر دا جھیکڑی سلام. اللہ راضی ہونے بھائی, تسی تا کربلا بنائی بیٹھے ہو. عباس دی لاش سے حسین آیا ہے, اتھے غریبی دا دعا اعلان ہے. بس تریا اعلان پڑھنا ہے تو دو وین کرنے. کیڑا اعلان کیتا؟ اکبر دے, اکبر تے پہلا. عباس دے اتے آیا, حسین دی شکل انجے کمر جھکائی کھلے, دو ہاتھ کمر تے. عباس دی خون آلود اکھیں چکھی پا کے حسین آدھا کھڑا ہے. الان ان کا سرا ظاہری آدھا ہے غازی. ترجمہ کر چھوڑا بچے, ہو بسم اللہ بسم اللہ بسم اللہ. آدھے الان ان کا سرا ظاہری, آدھے غازی ہوں میری کمر ترٹ گئی. اگلا جملہ, پہاڑ مصائب دو زہرا تیری شفاعت کرے. اگو زہرا جی, بسم اللہ بسم اللہ, میں حوصلہ کروں. الان ان کا سرا ظاہری, عباس ہوں میری کمر ترٹ گئی ہے. اگو زہرا دا چن آدھا ہے, وہ کلت ہی لاتی وہ غازی, میری تجویزاں مک گئی. بسم اللہ بسم اللہ. اتھے قبلہ گلاب علی شاہ جی ہستی گزری ہے. کیڑا عالم ہے جڑا نہیں سنے؟ میں تقریباً سارے تو تحقیق کر چکا.
اے جڑے حال مندے ہو کے سن جائے اے پہلے نہیں دیتے اس ویلے دیتے جد عباس لہ گیا جڑے ویلے غازی لہ گیا اس ویلے ودا جائی حال من نال سے رہی جڑے ویلے عباس جا بھرا کول رہا اس ویلے دا یاد کوئی ہے اس ویلے کیوں آکھے عباس جا بھرا جو کول کھڑا جڑے ویلے غازی لہ گیا ہونا دائی حال من نال سے رہی انسورنا اللہ جاندا ہے خالی علم ہی چاہی آندا ہے تے آندا ہے کوئی ہے جڑا میری مدد نو آوے وقت دوجا سد مار کے جڑا لفظ کتاب وچ ملدا ہے سیدا دائی حال میں مغیث یغی سنا سیدا دائی کوئی ہے جڑا میرے استغاثے دا جواب دے وے اللہ جاندا ہے زمین کربلا کمبی ہے نانے دا روضہ ہلیا ہے باب علی دی مزار ہل گئی ہے ماں تو بکیاں چھٹ گیا ہے جڑے ویلے آکھے سو کوئی ہے جڑا میرے تغاسے دا جواب دے وے اے تجا ساڈے ہن تیجا سن لے تے مجلس ہو ویسیاں تیجا ساڈ غریبی دا اے آئی سیدا دا ودائی حل من زابے یا زبوان حرام رس سیدا دا کوئی ہے جڑا نبی دیا دیا مرحبا سالا دنیا دا غم نہ ویکھو اور سالا دنیا دا غم نہ ویکھو حال مل لا گئی لبوان حرام رسول اللہ سیدا دا کوئی ہے جڑا نبی دیاں دھیاں دے پردے بچاوے او کوئی ہے جڑا نبی دیاں دھیاں دے پردے بچاوے او جریفہ او جڑے اجے نہرو سگے ان کیوں نے ساکھیا کوئی ہے جڑا میریاں بھینہ دے پردے بچاوے ان کیوں نے ساکھیا کوئی ہے جڑا علی دیاں دھیاں دے پردے بچاوے بلکہ آتا ہے کوئی ہے جڑا نبی دیاں دھیاں دے پردے بچاوے ان کیوں آکھیت حسین نو پاکائی میرا حیاء تک کریں دے کوئی نہیں پہ میرے بابے دا حیاء تک کریں دے کوئی نہیں پہ میرے نانے دا کلمہ جا پڑھ دے ہوتا ہی پیادا کوئی ہے جڑا نبی دیاں مرحبا العظمت للہ فتواری کھوڑی وچھائی قبول ہوئے میرے نانے دا کلمہ جو پڑھ دے فرمیدن کوئی ہے جڑا رسول دیاں دھیاں دے پردے بچاوے شیعہ میانی آلے ہو یہ ہو کے دیندہ دیندہ یہ ہو کے دیندہ دیندہ بھینہ دے بوہے تے آگے تاریخ آدھی زخمی ڈاڈا ہے شمال دی ہوا جنوب جنوب دی شمال زخم ہے جی زخم لگے ہوئے نا اندر نہیں آیا دروازے تے آگے غریب کربلا رک گئے انہیں چوب دنال متھا لا کیا دائے تواڈا چھیکڑی کرن سلام مرحبا واقعی کربلا بڑائی بیٹھ تواڈا چھیکڑی بسم اللہ اندر نہیں آیا خیمے دے دروازے تے چوب نال متھا لگوئے آدھا کھڑے تواڈا چھیکڑی کرن سلام او میرے حرم تے بھینا دھیا تو آکو دسنایا میں کوئی نہیں ولنا کیوں جو موت دو ویندا پیا سیدہ دا اگے ملن کتے نہیں میاں تھا گیا مجبوری سنی اگے ملن کتے نہیں میاں تھا گیا کیوں جو لاشا واہ بھائی واہ انجھے حق بندہ ہے اگے ملن کتے نہیں میاں تھا گیا کیوں جو لاشا سیدہ چین جا رہے ہیں بسم اللہ جڑا عالم جڑا نیوی سنیا کیڑا ذاکر جڑا نیوی سنیا جدا بھرا خیمے دے بوہے تے گل کیتی ہے
تاریخ دیئے مچھلیاں دریائے وحدت دیاں کونجاں پہاڑے نبوت دیاں جدہ باہروں آواز سنیے ساریاں بی بی آندروں کٹھی ہو گئی ہیں اگو اگو وڈی بھین کھڑی ہے باقی مسورا پچھو کھڑی ہیں وڈی بھین پائی بولین دیئے اوہ بھی لڑکا نات دا نپ کے کیا دی پئیے ساڑا چھیکڑی کرن سلام آئے ہائے بسم اللہ بسم اللہ بسم اللہ حوصلے نال چار پانچ منٹ اللہ جان رہے وڈی بھائن کھڑی آجیے میرا لہوے دا مہمان بھرا اوے اندر آون ویر شبیرے بیبی آجیے کیوں جیڑا زخم لگ گئی جیڑا زخم لگ گئی پیشانی وچ رات بند کری ہمشیر بی بی آدھی جڑے بدن نفیس ٹوٹ گئے نی او چھکوا گھن بھین تو تیر بی بی آدھی آج تا تو لہنک والے دی تو کل تھی سا شام اللہ راضی ہمیں اللہ دی قسم ہے کوئی یہ گل سے سوچیا ساڑے اپنے مردن چار سال بعد رنے کدی کوئی نہیں اے نبی دا پوترے جنو پندرویں صدی پئی ہوندی ہے اللہ اکبر میرا بھائی اگے جدا دروازے تے آویا این سلام نائی کریں دا جویں ہن کیتا آدھا کھڑا یا زینب یا ام کلثوم یا سکینہ یا رباب یا فضت والے کنہ منی سلام کنہ اتھے اکھیندہ ہے جتھے ساری بی بی ہو میرا چھیکڑی سلام اندرو بھینا بولین میں کوئی ماں دے حکم یاد لئی ودیاں سیدہ دے امہ دی جائی ٹائم تھوڑا رہ گیا ہے میں نو ایک پرانی پوشاک دے ہوشیا میانیا لے ہو بی بی لایا یہ میرے مولا فرمائے دے نہیں اس تو ہی پرانی ایمان نال دس بھین دے جگر تے کیا پہ گزر دو سی بی بی ہور ایک لباس لایا یہ حسین ان کی تائے اس نوی جا جا تو بیٹھے پڑے دن جا جا تو کتا بیٹھے کرے دن ادروا دیئے بھین مرونی ہے تک گئی بہو پرانا یہ ہور پرانا بیٹھا کرے نا سیدہ دا اما دی جائی میرے مرن آلے کرائے دے قاتل آئے ہوئے میرے قتل دے بعد لاش نو لوٹ پائے وجڑی ہے میرا اتلا لباس لوٹ ویسے نے پرانا کر کے چھوڑ ویسے او بھرا دا پردہ بچ ویسی اکل یاری دی پیشی لے تو بھی میری مرحبا مرحبا میرے بھائیوں تلیوں پائے اتو لباس نانے علا پا کے اگے جدا گھوڑے تے چڑے آ کئے پاسیوں قاسم آ ونیا کئے پاسیوں غازی آ ونیا ہن کے پیوں دا ناظر یمین ان و شمالا سجے وے تے نظر کوئی نہیں آیا کھبے وے تے نظر کوئی نہیں آیا زخمی با سر رکھ کے حکل مار کے آدھے تھلن کی دے ڈر گئے ہو جزاک اللہ جزاک اللہ آدھا کھڑا کی دے ٹر گیا ہے عباس کی دے ٹر گیا ہے حبیب او کی دے ٹر گئے ہو میرے جان سارو میں تو انو ایک واری ساتھ مرین دم کئی کئی واری جواب دے دے آوے ہن آؤ میں کلا رہ گیا اللہ راضی انہیں حسین گھوڑے تے کیویں سوار ہوئے نماز دا وقت بھی ہوندا ہے بس میں یوں کو جاگ سکدا جے گوڈی لائی سچڑا منے لے لائی او جڑی گوڈی لویندے ہو اے لائی سچڑا منے لائی لہن لے گھوڑے نو پتہ ہی نہیں لگا جو کیڑے ویلے اس ویلے پتہ لگیا ہے جد غریب گھوڑے تو لہ گئے اپنی زبان اج پچھدائی میری غلطی تو لتھا ہے یا اپنی مرضی نال لتھا ہے امام آدائی نہ تیری غلطی ہے نہ میری مرضی ہے مینو نانے دی امت لا او مینو نانے دی امت لا خائے تائی پیا پردہ لاہیا رال مل حاجیا او لاہیا رال مل کاریا دی گر ویلے
تے اتوں زین دے پتر مدینہ آئیو میں صدقے ہو ماں کیا کربلا کاری قرآن کوئی نان کربلا حاجی کوئی نان اسی پٹین دے اسے واسطے آئے او عیسائی مارے نا تا نرو گیا او یہودی مارے نا تا نرو گیا پٹین دے تائیں ہیں جناب کھنال مہر تے چڑھ دا گی میرے بھائیوں لہ پیئے ہن دو ڈھائی منٹ دے بعد میں آکھنا زلجنا آسی ایک واری ادھے نہ بھی کیا ہے گناہ اس نے ادھے نہ بھی کیا ہے نہیں تو تماشا بن ویسی اس میرے عزیز نو آکھ دو اڈھائی منٹ میں درویگ ٹائم تا بچیا کوئی نہیں اتنا دان لہ پیئے کیویں لتھا ہے ہائیو میں صدقے ہوں ماں جی میں لتھا ہے تو ماں زہرانو پتا ہے جی میں لتھا علماء لکھیا ہے جتھے لتھا ہے اتھے کٹھا نہیں جتھے کٹھا ہے اتھے دفن نہیں ایدی وجہ ہے جدہ لتھا ہے لہ کے ٹورن لگیا ہے مڑ جان پیا ہے میرے خیال ہے جس وقت تو سونی نہیں سکنا جڑے ویلے ٹورن لگ دائی مڑ جان پاؤں دائی آپ پہ نائی جھن دا اللہ دی قسم ہے کتاب پڑھیا ہے ٹورن لگ دائی کائی جھکی جا ودا گلے دائی ٹورن لگ دائی جان کیوں پاؤں دائی ہو شیعہ میانی دے درد آلے مومنہ آپ پہ نائی جھن دا جدہ کوئی ظالم پاسے جنے دا مارے آ زینب دا غریب پھرا جھڑ پویا وقت ٹھیگ لکیا ایتو کوئی ظالم نیزا مارے آ زہرہ دا پتر مڑ جھڑ پویا وقت ٹھیگ لیا مڑ کوئی ظالم پر اللہ دی قسم ہے علامہ جارہ صاحب تو بہت سارا ٹائم لکھیا ہے مگر علماء محققین تو سنے آئے جڑے ویلے حسین اتھے پہنچیا ہے وقت اٹھی نہیں سگیا جڑی جا تو اٹھی نہیں سگیا ہن اٹھی ون دی طاقت مک گئی اس ویلے فوج ٹرٹ پئی ہے 3000 بے حیا ایک پاسے زہرا دا ایک پتر ایک پاسے اتھے روایت آدھی ہے جیندے کولو جو کچھ آئی ہو مرینداری ہے اور جیندے کولو تلوار آئی ہو ضرب ماری ہے جیندے کولو تیر آئی ہو تیر ماری ہے اللہ دی قسم ہے جیندے کولو پتھر آئی ہو پتھر ماری ہے جیندے کولو کچھ نہ آئی ہو کربلا دی ریت جا کے سبیندہ اور ایمان نال میں صحیح پیا پڑھدا ہے اور جیڑا مسلم دا قاتل آئی او بے حیا او بھی کربلا آئے ہوئے اس کمینے کول ہور کچھ نہیں جڑے ویلے زینب دا ویر کلا بیٹھا اس بے حیا آکے چہرے تے او جتھے نانا چمدا چمدا تھکدا نہ او میں صدقے ہوں او میں صدقے ہوں جڑی جات نانا چمدائی ایو مسلم دا قاتل بے حیا اللہ جاندا اے اس آکے غریب دے چہرے تے ہن اس تو اگے میں پڑھ نہیں سکدا پڑھ لو جملہ وجل جنا اسی پڑھ لو جملہ اللہ جاندا اے مارن والے تھک پئے مری وڑا لا نہیں تھکا تھوڑا جا آواز دینی چا میں تھک پیا مارن والے تھک پئے مری وڑا لا نہیں تھکا دھوڑ پھٹی ہے بھیڑا نو بھرا نظر آیا مگر ہن سجدے چھائی ہے قاتل نہیں کئی قاتل ہیں آخری قاتل شمار ہے خدا اس نو لعنت کرے اے خنجر انگل تے گھمائے داند ہے اللہ دی قسم اے خنجر ترکھا نہیں مٹھا ہے پتھر تے مار مار کے مٹھا خنجر لائے آیا ہے اس تو اگا تو سوڑ نہ سکتے علی دا قاتل علی ایک واری حوصلہ چکر ایک ضرب نہیں 13 لگیئن 13 ضربہ کیوں لگیئن علی دا قاتل ابن ملجم ملعون ترکھی تلوار لائے آئی کیوں ترکھی لائے آئی او ظالم نو پاک آئی علی کلا نہیں علی دی قطار پتر دی کھڑی ہے
ਖਿੱਕਾ ਜ਼ਰਬ ਮਾਰੀ ਇਸੇ ਦੌੜ ਗਿਆ ਮੈਂ ਤੂੰ ਪਕੜਿਆ ਜਾਵਾਂ ਅਸੀਂ ਗਲੀਆਂ ਚ ਪਿਟੇਂਦੇ ਹੋਏ ਉਹ ਸ਼ਿਮਰ ਨੂੰ ਪੱਕ ਆਈ ਹੁਸੈਨ ਦਾ ਬਚਿਆ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਹੱਥ ਨਫੇ ਸੀ ਆਰਾਮ ਨਾਲ ਜ਼ਰਬਾ ਮਰੇਂਦਾ ਹੈ ਲਾਇ ਬਈ ਜਲਜਨਾ ਗਰੀਬ ਦਾ ਆਰਾਮ ਨਾਲ ਆਰਾ ਲਾਇਆ ਗਰੀਬ ਦੀ ਸਵਾਰੀ ਆਦੀ ਪਈ ਆਈ ਸਕੀਨੇ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਸਵਾਰੀ ਹੱਥ ਨਾ ਪੜਾ ਲੈ ਕੋਈ ਨਾ ਆਰਾਮ ਨਾਲ ਜ਼ਰਬਾ ਮਰੇ ਸਹੀ ਭੈਣ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਧੋਈ ਕੋਈ ਵਾਸ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਕੋਈ ਤੁਹਾਡੇ